مٹھو خان۔ ہاں جی۔ ناگن والے تے بڈھی والی گل تے سنا ذرا۔ اچھا، اچھا، اچھا۔ اوہ گل ویریا کجھ ایداں، میاں بیوی دونیں نا لمے پئے سیگے۔ بندے دی اکھ کھلی۔ دونیں میاں بیوی لمے پئے سی۔ ہاں۔ بندے دی اکھ کھلی تے اوہنے ویکھیا بڈھی دے نا قدماں دے وچ ناگن آ کے بیٹھی۔ بلے۔ اوہ جدوں ناگن اوہنے ویکھی تے بندہ اوہنوں دیکھدے سار کہندا، "نی ایہنوں وڈھ لا، ہاں۔ نی ایہنوں ڈنگ لا۔" اچھا۔ ناگن چپ، ناگن نہ ایں سر سُر نہ ماریا، ناگن ایں سر سٹ کے بیٹھی رہی۔ اچھا۔ اوہنے فیر کہیا ناگن نوں وی ایہنوں وڈھ لا ہن، ڈنگ لا۔ اچھا۔ بھائی ناگن نے اوہ بڈھی نوں ڈنگیا نہیں۔ اچھا۔ بندے نے اک کے پچھیا وی گل کی آ؟ ہاں۔ کیوں نہیں ڈنگدی پئی؟ ہاں۔ ناگن نے فیر اگوں گل جیہڑی کیتی نا، اوہ سن کے ہن۔ ہاں۔ اوہنے گل کیتی، اوہنے کہیا، "ایہہ میری گرو آ۔ بلے۔ ایہہ میری دیوتا وا۔ میں ایہدی مرید آں، ایہہ میرا مرشد آ۔ ہاں۔ میں ایہنوں کیوں ڈنگاں؟ کیا بات ہے۔ میں تے ایہدے قدماں دا بوسہ لین آئی آں۔" کیا بات ہے۔ اوہ گل کجھ ایداں سیگی۔ گل چنگی لگی ہووے ویڈیو لائک کرو، چینل نوں سبسکرائب کرو۔ میں تہاڈا اپنا مٹھو خان۔